الذي كرم وخلق وعزم وبزم وجزم ونزم وعلم بالكلم شهادة أن لا إله إلا الله وحده صفاته العليا والكبرى والحسنى بالحق لا شريك له ولا فريق له ولا مشير له ولا مجير له وحده متكبرا قادرا قديرا ناصرا ولا مثال له ولا نظل له ولا نزال له ولا ولد له ولا بلد وحده لا مساوي له ولا مقابل له ولا معاون له ولا منازل له وحده بتكبر وتنور وتلطف وتشرف بالجمال وحده بتكبير وتنوير وتصوير وتعظيم وتكريم ذو الجلال ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وأميرنا وبشيرنا من حق محمدا حبيبا وطبيبا ومبينا ومعينا وحسينا وجميلا أشرف الخلق وأنور الخلق وأعلم الخلق وأكرم الخلق عند الله محمدا ذا كمال وجمال ومعال وعلم وحلم ونور وسرور وبركة وجدة وجهد بالكمال محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك جعلنا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوا فذرهم وما يفترون اللهم صل على نبينا وحبيبنا وأشرفنا بالكمال اللهم صل على عين زين محمد وقرب بعد بين محمد نظر محمد وفكر محمد وفكر محمد قلب قلب جلب عقل عدل عمل اصل وصل نسل جزل
محمد اللهم صل على اسم جسم عظم بزم سنة رسم محمد اللهم صل على حسب نصب جذب قصب محمد اللهم صل على حب بد سعي بد محمد اللهم صل على عشق رزق صدق محمد اللهم صل على سفر حضر عين بدر حنين محمد اللهم صل على محمد وعلى آل محمد أهل محمد وجمال محمد يؤول محمد ومعال محمد جمل محمد وجمل محمد وجمال محمد علم محمد وإعلان محمد وإعلان محمد عنوان محمد وسفر أجر زور أسر هنين بدر عشاء فجر محمد بطن زار محمد وأمن تمن محمد اللهم صل على نبينا وحبيبنا محمد أحبنا وأعلمنا وأنورنا ذا حجة باهرة ذا سنة طاهرة ذا ملة بالغة وبحكمة كاملة طاهرة ظاهرة اللهم صل على محمد وعلى مزاج محمد ومعراج محمد وزن حسن حسن جمال محمد عظم اسم جسم اسم قسم محمد اللهم صل على راس راس باس حد يد خد محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اللہ عزوج جلال والاکرام دی مہربانی اور اللہ دے ہی فضل و کرم نال تھوڑی خدمت عالیہ دے اندر اتھے بھی حاضری ہو گئی ہن لوگ اس وجہ تو پریشان ہوندے ہیں بھئی یہ ہر جلسے تے آ کیوں نہیں جا کیونکہ میرے اوپر تنقید دا کوئی موقع ہتھوں بھنجڑ نہیں دے نہ آواں تا بھلیں گا آواں تے میرے نال لے کول پوچھ دین علامہ صاحب ابھی ہوں کیشا کھان دینا کیشا کھان دینا اللہ دے بندے ہو میں کیشا کھانا میں ایک روٹی ایک گلاس دودھ نال کھانا الحمدللہ ادھی روٹی روٹی میں دو روٹیاں کدے ہی نہیں کھادیا پوچھو فضل داد کو نال راندا میں ایمان وچ طاقت موجود رہے حوصلے سلامت رہن تو چھوٹیاں موٹیاں تھکاوٹاں تکلیفاں بہت زیادہ اللہ محفوظ فرمائے کوئی ایڈی جھولا نہ گھول پوے کہ بندہ منجی تو نہ اٹھی سکے تو خیر مجبوری ہوتی تے تھوڑی بہت پریشانی تھکاوٹ تو میں اگے بھی کدی نہ آئی ساتھیاں دا نقصان کیتا اگے بھی کوئی مجبوری ہوندی آئی تے تاں رہندا اے پروگرام لیکن اس لیے میری صفائیاں جڑیاں وہ بے فائدہ ہوندیاں سب لگ ونجے تے پیچھے لکیر تے سوٹے ماری رکھو تو کوئی فائدہ نہیں بہرحال ہن تساں دعا اے کیتی کرو کہ اللہ سانو ہر جا تے پہنچ کے قرآن سناون دی ہمت دتی رکھے گلا کرن والے کو اج دے نہیں پہ کردے انہاں نو تا نوح علیہ السلام کول شروع ہوئے کہ وہ اج دے پہ کردے کدی کائی تے کدی کائی مطلب ہے کدوں نہ کدوں اس نو جھونڈی ماری رکھو اینو سکھ دا ساہ نہ لون دیو میں تو حیران ہاں نہ کہیں اپنے نو حیا ہے نہ کہیں پرائے نو
ਖੁਦਾ ਜਾਣੇ ਇਹ ਚਾਹੁੰਦੇ ਕੀ ਬਈ ਏਡਾ ਇਸ ਨੂੰ ਤੰਗ ਕਰੋ ਬੰਦ ਛੋੜੋ ਬਈ ਇਹ ਮੁੱਢੂ ਘਰ ਬੈਠਾ ਰਹੇ। ਬਾਜ਼ੇ ਦੁਕਾਨਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਬਾਜ਼ੇ ਵੱਡੇ ਜਨਰਲ ਸਟੋਰ ਹੁੰਦੇ, ਬਾਜ਼ੇ ਛੋਟੀਆਂ ਗੱਡੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਤੇ ਬਾਜ਼ੇ ਵੱਡੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਮੁੜ ਇਹ ਜਿਹੜੇ ਹਲਦੀਆਂ ਨਾ ਤਕਲੀਫ ਬੜੀ ਹੁੰਦੀ ਉੱਤੇ ਬਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਹੱਲਣ ਲੱਗ ਵੰਜੇ ਨਾ। ਜਿਸ ਵੇਲੇ ਸ਼ਖਸੀਅਤ ਪ੍ਰਸਤੀ ਦਾ ਦੌਰ ਖਤਮ ਹੋਵੇ ਤੇ ਲੋਕ ਹਕਾਇਕ ਨੂੰ ਵੇਖਣ ਲੱਗ ਵੰਜੇ ਨੂੰ, ਉਸ ਵੇਲੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤਾਂ ਹੁੰਦੀ। ਚਲੋ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵੀ ਦੂਰ ਫਰਮਾਏ। ਪਹਿਲੀ ਤਬਲੀਗ, ਪਹਿਲੀ ਰਿਸਾਲਤ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਸ਼ੁਰੂ, ਪਹਿਲੀ ਨਬੂਵਤ ਆਦਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਸ਼ੁਰੂ। ਲੇਕਿਨ ਤਬਲੀਗ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਤੱਕ ਹਿਦਾਇਤ ਮਹਦੂਦ ਹਨ ਆਪਣੀ ਆਲ ਔਲਾਦ। ਅੱਗਾਂ ਬਾਕਾਇਦਾ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਨਜ਼ੂਲ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਇਨਸਾਨਾਂ ਦੀ ਹਿਦਾਇਤ ਵਾਸਤੇ, ਵਰਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਹੋਰ ਕਿਹੜੀ ਗਰਜ਼ ਆਈ। ਇਹਦਾ ਡੰਡਾ ਛੋਟਾ ਕਰਕੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਅੱਗਾਂ ਕਰਨਾ ਆਈ ਜਾ। ਜਿਤਨਾ ਕੁਝ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਇੰਤਜ਼ਾਮ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਹ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਹੀ ਫਾਇਦੇ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਹੈ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਇਹਦੇ ਚ ਕੋਈ ਤਰਬੀਅਤ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਕਰਨੀ ਆਈ ਨਾ ਕਿਸੇ ਹੋਰ ਮਖਲੂਕ ਦੀ। ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਤਾਬੇ, ਜਿਹੜੀ ਤਾਲੀਮ ਇਨਸਾਨਾਂ ਵਾਸਤੇ ਹੋਸੀ, ਉਹ ਜਿੰਨਾਂ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਵੱਖਰਾ ਰਸੂਲ ਵੱਖਰੀ ਕਿਤਾਬ ਆਉਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਜਦੋਂ ਹੀ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਹੈ, ਅਕਸਰ ਇਨਸਾਨ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ। ਯਾ ਅਯੂਹ ਅਨਾਸ, ਯਾ ਅਯੂਹ ਅਲ ਇਨਸਾਨ, ਇਨਸਾਨ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ। ਔਰ ਇਹ ਵੀ ਇੱਕ ਨਬੂਵਤ ਦੀ ਤਾਰੀਖ ਹੈ ਕਿ ਹਰ ਨਬੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਜ਼ਰੂਰ ਹੈ। ਮੁਖਾਲਫਤ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਹੋਈ ਕਿ ਮੁਖਾਲਫਾਂ ਕੋਲੋਂ ਕੋਈ ਬਹੁਤ ਬੜਾ ਕੋਈ ਸਬੂਤ ਜਾਂ ਕੋਈ ਦਲੀਲ ਆਈ, ਨਹੀਂ। ਮੁਖਾਲਫਤ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਈ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾਦੇ ਦਾ ਦੀਨ ਨਹੀਂ ਛੋੜ ਸਕੇਗਾ। ਇਹ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਇਹ ਗੱਲ ਹੈ ਕਿ ਉਹ ਨਹੀਂ ਪਿਆ ਮੈਨੂੰ ਵੱਚ ਦਿੰਦਾ ਹੈ ਅੱਜ। ਚਲੋ ਹੁਣ ਕੋਈ ਨਾ, ਇਹ ਨਹੀਂ ਬਈ ਕਿਸੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਤੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਕਹੇ ਅਸਮਾਨੀ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ, ਨਹੀਂ। ਆਸਮਾਨੀ ਕਿਤਾਬਾਂ ਸਾਰੀਆਂ ਇੱਕੋ ਮਜ਼ਹਬ ਦੱਸਦੀਆਂ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਟਕਰਾਓ। ਇਸ ਵਾਸਤੇ ਇੰਜ ਨਹੀਂ ਹੋਇਆ ਬਈ ਅਗਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਵਸਲਾਮ ਕਿਸੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹੀ, ਮਸਲਨ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਤੌਰਾਤ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰੌਨੀਆਂ ਨੇ ਅੱਗੋਂ ਅੱਲਾ ਦੀ ਕਿਤਾਬ ਚ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਮੁਕਾਬਲੇ ਚ, ਅਸਲ ਤਕਾਬਲ ਰਿਹਾ ਅੱਲਾ ਦਾ ਤੇ ਲੋਕਾਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ। ਅੱਲਾ ਇਹ ਪਿਆ ਥਾ ਤੇ ਬਾਬੇ ਹੋਰੀ ਇਹ ਪਿਆ, ਰੋਲਾ ਇਹ ਰਿਹਾ ਅਸਲ ਵਿੱਚ। ਅੱਲਾ ਦੀ ਕਲਾਮ ਵਿੱਚ ਟਕਰਾਓ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਗਲਤ ਮਾਨਾ ਕਰਕੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਕੁਰਾਨ ਨਾਲ ਟਕਰਾਉਣਾ ਚਾਹੇ ਤਾਂ ਉਹਦੀ ਆਪਣੀ ਬਦਕਿਸਮਤੀ, ਤੌਰਾਤ ਨੂੰ ਤੌਰਾਤ ਨਾਲ ਟਕਰਾਏ ਜਾਂ ਇੰਜੀਲ ਨੂੰ ਇੰਜੀਲ ਨਾਲ ਟਕਰਾਏ ਜਾਂ ਇੰਜੀਲ ਨੂੰ ਕੁਰਾਨ ਨਾਲ ਟਕਰਾਏ ਜਾਂ ਤੌਰਾਤ ਨੂੰ ਟਕਰਾਏ, ਸਵਾਲ ਹੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਹਰ ਪੈਗੰਬਰ ਦੀ ਮਿਲਤ ਤੌਹੀਦ ਵਾਲੀ,
توحید دا کیا مطلب ہوتا ہے؟ اللہ نو او دی صفات ذات وچ کلا مننا. کہیں کلو اس لفظ دا مانا پوچھ لو. کلیاں کرنا کلیاں اللہ دی جڑی صفت ہے اللہ اپنی او صفت وچ کلا ہے اے دا نام توحید. اور اے ہر پیغمبر دا مذہب ہے. ول ہر پیغمبر دا مقابلہ بھی توحید علیہ نہیں کیتا شرک علیہ. حالانکہ اللہ دی ہر کتاب اپنے اپنے وقت وچ اس قوم واسطے اللہ دی رحمت بن کے آئی ہے. ہر نبی اپنی قوم واسطے اللہ دی رحمت بن کے آیا. کتاب وی رحمت, نبی وی رحمت. لیکن نہ سجانن والے لوگ, نہ پہچانن والے لوگ نبیاں دے احکام انہاں دی تعلیم نو نہ منیا. جلے پیچھے نبی دنیا چھوڑ گئے, پیچھے انہاں نبیاں دی قبراں تے سجدے شروع کر دیتے. جڑے کم کولو اللہ دے نبی رکیندے گئے او تا نہ منیا, ول الٹا انہاں دی قبور دے اتے سجدے. لعن اللہ الیہود والنصارا اتخذوا قبور انبیائہم وصالحیہم مساجدا. اپنے نبیاں دی قبراں اور نبیاں اور اپنے صالحین مومنین جڑے ہوندے ہیں بزرگ انہاں دی قبراں تے سجدے شروع کر دے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جس ویلے آن کے اعلان فرمایا ہے, اللہ دے پاک پیغمبر نے بھی یہ تو نہیں فرمایا کہ میں جو کچھ آکھاں بس او دی اتباع کروں. فرمایا ہے میں بھی اللہ دی وحی دی اتباع کرنا, تساں بھی اللہ دی وحی دی اتباع کرنا. تاکہ انج نہ آکھو کہ بھئی یہ سارے قانون تے پابندیاں ساڈے واسطے ہیں تے سناون والے واسطے نہیں. نہیں, جیویں قرآن اور اللہ دے حکم اور وحی دا کوئی دوسرا پابند منن دا, ان اتبع الا ما یوحى الیہ, میں بھی اسے دی اتباع کرنا جیڑا میرے ال وحی کیتا گیا. گل سمجھ آتی پی کہ نہیں؟ میرے ال وحی کیتا گیا ہے, یہ تو جان دے ہو نا. کھلو یار, ہاں قرآن شریف بارو گتے دے تو نہیں نا نظر آتا. یہ ویکھو نا کیا ہے یہ قرآن, یہ کدو آیا؟ بولو, بولے کرو. مننا نہ مننا او تہاڈا مقدر ہے. میں منواویں نہیں آیا, میں سناویں آیا. ٹھیک ہے نا؟ اے میں سناواں, اے میں سناواں. اے تو تے کوئی اعتراض ہے جیڑا کرے؟ اللہ اکبر. یہ میں انہیں کٹیا تو ہوں میں تو اتوں پہ پڑھنا. سبحان اللہ. وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ. سورۃ یونس آیت نمبر 107. سورۃ یونس آیت نمبر, بولو یار. سبحان اللہ, کیڑی جہ نکل آئی تھی خیر پائے گی. سنو, سنن والیا اللہ ہر ایک نو پیادا ہے. کاف مانا توں, کاف مانا توں واحد واسطے. سن ہر سنن والے اللہ,
अगर अल्लाह ला देवे तेरे नाल कोई तकलीफ, अगर ला देवे चमड़ा देवे का तेरे नाल कौन अल्लाह किश बेजुर्न कोई थोड़ी जी भी तकलीफ। अल्लाह दा फला का शिफला हो और सुन ले उस दुख नो टालन वाला कोई नहीं। मर गए हो इन्हीं खींदा सुभान अल्लाह जी थोड़ा यो हाल रहा तो मैं मत जालिकल किताब ला रहबा को शुरू कर देता। सुभान अल्लाह अल्लाह फरमांदा है वईम सस्कल्ला हो बेजुर्न बेजुर्न थोड़ी जी तकलीफ थोड़ी जी भी आवे बुखार आवे नजला आवे जुकाम आवे सिर नो पीड़ पै जाए या आंदिया आंदिया रात उत्ते पत्थर पे थोटा आ जाए या तेरा कोई गिट्टा निकल जाए या तेरी मियां अख दी पिपड़ी तेरे नाल कोई यो जिया मामला करन लग वंजे जो तेरी नजर खराब होने लग जाए या के अंदर काई कोई कंकर रोड़ा जर्रा काखिया तिनका पै वंजे या तेरी हिटक रत्ती होवे ते दुई चिट्टी होवे चू पानी आवे ते दुई सुखी रह जाए या मिया तेरे दंद हलन लग वंजन या कोई ठहरी पवे या तेरे मिया कान दे अंदर कई फुंसी बन जाए या तू दोरा हो जाए या अन्ना हो जाए या तेनू करोना हो जाए या तेनू शरोना हो जाए या तेनू कोई होर मरोना हो जाए तेनू जेड़ा भी रोला पाए जाए दुनिया के तवीज लिखण आलिया कुल भी लैके वेख लवे दुनिया के टकरा मारन वाली जंडिया कुलिया ते भी बन के वेख लवे दुनिया दी अकबरा मजारा ते भी बन के सजदे करके वेख लवे। मैं अल्लाह दा वापिया करे ना सूरत यूनुस आयत नंबर 107 दे अंदर ओ कलमा पढ़न वाले आ ओ सुनन वाले आ ओ समझन वाले आ कुरान नु मनन दा दावा करन वाले आ। मैं के पिया ना जरा गौर नाल सुनो मेरा बंदा अगर तेनू जरा बराबर भी कई तकलीफ अल्लाह ला दे तो सुन ले हूं अल्लाह के प्या गई फला काश फल उस अल्लाह तो बगैर कोई टालन के हटावन वाला कोई कौन प्या था एक आख्या तवीज लिखने जाए दिन लख लानत अकल ते जिन्ना कल मेरी तकरीर दा ए माना कटिया जो प्या कुरानी तवीज लिख के गल खत्ते करो जाए दिन इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं आख्या कुरानी आयात अदीय मासूरा कलेमात असमाए हुसना लिख के बतौरे शरी तावीद बतौरे शरी तावीद केड़ा होंदा तुहानू पता कोई बंदा ही तुहाडी चो कोई नहीं जानदा दा शाबाश शरीयत दा तावीद है फूका मारना शरी तावीद केड़ा है दम करना कुर रब्बे अऊज़ु बिका मिन हमज़ाति शयातीन व अऊज़ु बिका रब्बे अन यहज़ुरून कुल अऊज़ु कुल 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 पढ़ दम कर ये शरी तावीद है। मैं कही जेड़ा कुरान दी आयात ते हदीस आलियां दुआवां अदिया मासूरा और असमाए हुसना ये इन्हू नहीं आते जट मेरे को आवेदा मैंने तो लिख के देवना पमसी के नहीं लिख के पकावना ओदा काम है इंजे है ना लिख के पकावना पकावे दम करे ये शरी तावीद है। हुण ए तो ते मैं फतवा लावा मैं आखा है काफिर हो गया ये मुशरक हो गया तो ये गल तो मैं कल की आई केडे केडे गाढ़े वेखो जी परसों कुछ आखते अज कुछ आखते अज तो साल पहले के आख्या फलाना के आख्या इन्हों की नानी मर गई इन्हों का अकल खत्म हो गया।
میں جیڑی گل پہلے دے کیتی ہے میں آج تک اسے تے قائم ہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اگے سمجھ تے اگلے جڑے لفظ میرے واسطے فیس بک دے تے استعمال انہی بہت کیتے جنہاں دے منہ ہی چھلے آلو طرح ہیں، جنہاں دی اپنے محلے وچ ہی گندی شہرت ہے اوہی فیس بک وچ بہ کے میرے اتے فتوے لیندے نے۔ ایڈے ایڈا ہیڑا لوارس تے تساں میں سمجھو یار، میں لوارس کوئی نہ، میرا وارس جیندا۔ اچھا چلو قرآن سنو، سبحان اللہ۔ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ، اگر چمڑائے اللہ تینوں کوئی دکھ، فلا کاشف لہو الا ہو، کوئی انہوں ہٹاون والا نہیں مگر اللہ۔ دکھ آیا نوح علیہ السلام کے آیا، آیا کہ نہیں آیا؟ دکھ آیا ابراہیم علیہ السلام کے آیا، آیا کہ نہیں آیا؟ بہت بڑا دکھ آیا۔ اللہ اکبر، دکھ بھی انج دنیا کے با، ہن جان چھٹی، ہن ختم۔ اللہ اکبر، تو ایک دکھ یاد ہے ابراہیم علیہ السلام نو اللہ خلیل بنایا، دکھیں چو ازمائشیں چو پار ہویا۔ پہلی تکلیف آئی، گھر اگلے پہ گھر کر دی، تو ولی اللہ دی توحید سناون کو رکے نہیں، ول معاملہ بنیا لوگوں دے بتوں نو توڑ دیتا، ولو ناکھیا اینو اڑک دے اندر سڑائے، جڑ ویلے پنگوڑے دے اندر بہایا، اس ویلے بھی ایک حدیث دے اندر آندے حضرت جبریل امین تشریف لے آئے، انہاں آکھیا اے اللہ دا خلیل، اج کوئی ہوئے حکم تے آڈر سنو دسو، اللہ کا حاجت کوئی کم سڑے وسا، کوئی دسو جناب تانو لائے کے وجہ یا کہ جائیں باغ وچ بہا دیوائیں، یا اتنا سارے بےمانا نو پر مار کے انا میں کر دیواں، یا اگ نو پر مار کے کھڑا دیواں، کوئی لوڑ کوئی ضرورت تے دسو۔ اس ویلے ابراہیم علیہ السلام نے کے فرمایا، لوڑا بڑی ہے تینو آپ ہی نظر پیاؤں گے، مگر اما الیکا فلا، سارے بندے ساری لوڑا ساری غرض مینو اللہ نال، تیرے نال ایک بھی کوئی نہیں۔ ول جڑے ویلے اگلے جھوٹا چ دیتا ہے ابراہیم علیہ السلام، تا جان دیون واسطے بیٹھے ہیں ابراہیم علیہ السلام، پتا ہی اگو اگ ٹھنڈی ہو وینی، ایمان نال دسو، کیونکہ پردے وچوں غیب جانن والا کون ہے؟ جی پہلے پتا ہوئے تے وقت لوگا کہنا سمجھ آ گئے، تا چپ کر کے بیٹھے رہن جو انہوں نے پتا ہی اگ ٹھنڈی ہو وینی۔ دسو غیب جانن وچ نبی دی عزت بندی پئی؟ نہ پتا لگے تے حد وی بندہ آکھے میں تا جان پیا دینا، اگو یک دم اللہ ہی ٹھنڈی کر دے وے، ابراہیم دی تا قربانی قبول ہو گئی کہ نہیں؟ ہاں انجے نا غیب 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 غیب، نبیاں نو اللہ نے رتبے تے شانہ بڑیاں دتیاں، مگر پردے پیچھے آڑ تے اوٹ پیچھے ذرے ذرے کائنات دا علم ہونا، اے میرے رب دی صفت ہے، اور میرے رب دی صفت وچ کوئی شریک نہیں۔ جھوٹا دیتا اللہ دا میں بھی نہیں آکھیا، اللہ نے ابراہیم علیہ السلام نے تسلی دیتی، ایمان نال دسو جنہ قرآن پڑھے ہویا، ابراہیم علیہ السلام نو اللہ آکھیا میرا نبی چپ کر کے بیٹھا رو، خیر ہے اگا سا جانی تے سا، اے آکھیا اس شے نو تا قربانی عقیدہ، اس شے نو ازمائش عقیدہ، جان دیندا پیا ابو اللہ دا، میں طالبوں کم لینے، میں اپنے دا راکھا آپ ہونا۔ ہاں یہ گل آخر کرتا، پہلے ایک تھوڑا جا اگا ٹرن دیو، ابراہیم علیہ السلام کے اگ ٹھنڈی ہوئی کہ نہیں؟
کس نے کیتی؟ جڑے ویلے باہر آئے اس ویلے اللہ فرماندا میرے پاک پیغمبر ہن اے جا تواڈے رہن دی نہیں ہجرت کرو وطن چھوڑیا کے نہیں ازمائش ہے کہ نہیں بولو اے دکھ ہے کہ نہیں اے تکلیف ہے کہ نہیں جڑے ویلے چلے گئے ول چلدیاں چلدیاں میں زیادہ تفصیل وچ نہیں رہنا ول چلدیاں چلدیاں زندگی دا ایک موڑ آیا ہے حضرت ابراہیم علیہ السلام دی عمر 97 سال تے بیوی صاحبا دی عمر 10 سال چھوٹی 87 سال ایک واری بیٹھے ہوئے نا اپنے گھر دے اندر اللہ فرماندا ہے اس ویلے آ گئے خوشخبری دیون والے کون آئے اللہ فرماندا جا ازمائش یہ بظاہر خوشخبری ہے لیکن یہ بہت وڈی ازمائش بن گئی یہ خوشخبری یہ بہت وڈی ازمائش بن گئی جڑے ویلے فرشتے آئے تے آئے انسانی شکل دے اندر السلام علیکم وعلیکم السلام ویکھے آئے اس شہر دے نہیں اے مسافر انہاں ضرور روٹی پانی انہاں دے واسطے کرنا چاہیے اے اللہ فرماندا ہے فما لبسا انجا سارا وچھا چپنو لگدا ہے اٹھیر سارے آن ایک دو واسطے تے سارا وچھا آئی صاحب تو ایک ککڑی کافی ہوندا کدا ایک ککڑ دے سی کھوایا ہی نہیں بریلا رگو چا کے رکھ دیو چا ابراہیم علیہ السلام دے واقعے سنو تو سانو بھی وچھے کھوایا کرو تے کٹھے آپ کرو کہ مشرک کول نہ لایا اندا کرو آ توجہ سبحان اللہ یہ تے چنگا کام کیتا مشن علامہ امام سید خان ملتانی زندہ باد تکبیر حقیقی جانشان علامہ عصمت اللہ ملتانی ہاں جی جس وقت جانشین خدا موڑ میں پل اتنے کٹائی سے تو وہ جیڑا جانشین بنتا وہ بنے پیا یہ سارے مینو جان دے میں کہیں پوتورا تساں سی انجے سڑ دے باقی نہ ساڑیا کرو سبحان اللہ ہاں بھائی قرآن سنو یار ٹائم تھوڑا ہے تو میں سناؤں زیادہ ہے ہاں جی جڑے ویلے آئے اللہ فرمانا لقد جاء رسلنا ابراہیم بالبشرا قالوا سلاما قال سلام فما لبس ان جاء بعجل کافی سارے ہیں تے نوجوان ایویں 14-15 سالاں دی عمر لگے اجا داڑھی مچھ لتی کوئی نہیں ایویں ساول ساول سونے سونے چہرے جڑے ویلے آ کے بیٹھے اللہ دے یار نے وچھا بھنے آئے آن کے سامنے رکھے آئے تے سامنے رکھے آئے تے بھائی کھاؤ پیو اللہ دا نام لاؤ تے کھاؤ بسم اللہ پڑھو تے کھاؤ قلوب بسم اللہ بسم اللہ ہر شریعت چ آیا ہے سلیمان علیہ السلام دی شریعت چ آئی انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم ہو جی آیت جڑی ہر شریعت چلی آئی کیونکہ اے دے اندر بڑیاں برکتیں ہیں اللہ دا ایک ذاتی نام ہے تے دو صفاتی نام ہیں اللہ رحمان رحیم لہذا جڑا یو بسم اللہ دا وردی کریندا رہ جائے اللہ دے گھر دے اندر کدی چکر پانی دی بھوک نہیں آون دیندا یو بسم اللہ دوئی کا شنا وے یو پڑھی رکھیا کرو
ہاں جڑے ویلے فرمایا بسم اللہ پڑھو تے کھاؤ، تیرا ٹائم ہو گیا کاسد کول موبائل، میں قرآن بیٹھا سنے نہ دودھ کٹی بیٹھا شوگر شالا بات ونجی سبحان اللہ، کوئی صرف میں ادھر توجہ کرنی، میں قرآن بیٹھا سنا نا سبحان اللہ، اچھا گھنٹیاں بند جس لیے تے قرآن سننا، باقی دنیا نہیں گھنٹیاں، بولو شاباش، صرف اللہ نال رابطہ کرنا ہے، ہن کہے نال نہیں کرنا، یہ اتھو اٹھی سو بھائی پتہ جتھے جتھے تسا رابطہ کریں دے ہو، ہاں بھائی سبحان اللہ، جڑے ویلے لے کے آ کے رکھے کھاؤ کون کھاوے، چپ کر کے بیٹھے ابراہیم علیہ السلام بھی وے دے رہے وے دے رہے وے دے رہے وے دے رہے تے وے دے وے دے فلما اگا بھی نہیں پے آدے مچھے والے پاسے لا تاسلو، میں اتنے بیٹھا چیز اتنے پی ہے یہ وسال نہیں فسال اکیندہ، میں ہاتھ اگا وہ اتنے لے بھی سا یہ اکیندہ وسال، وسال کا تمہیں پتا نہیں تو چھوڑا کو پوچھ لو وسال کس ہوں، ملاپ ایک شاید دوئی نال سارے کو تبدیل ہیں، ہوں کوئی نہ بولے سی وصال ایک شے دا دوئی شے نال، بولو ہی صحیح تے قرآن کے بعد لا تاسلو الیہ ہاتھ اگا پرات نال لگے ہی نا او پچھا گوشت اتھے تے اے ہاتھ پچھا، ابراہیم علیہ السلام سوچیا یہ اتھو دے ہیر نہیں نہیں وستی چھوٹی جی آبادی یہ اتھو دے تے ہیر نہیں، آئے بھی پار ہوئے تے مسافر ہیں تے بھوک لگی ہوئی ہوندی ہے کہ کھاندے کیوں نہیں پائے، انہوں نے گل یاد آئی اچھا اس وستی آبادی دے ایک دستور بھی آئی اذا نزل فيهم الزيف فلم ياكل من طعامهم ظنوا انه لم يات بخير انما جاء بشر، یہ تفسیر پڑھیے میں معالم التنزیل، او ادن اس وستی دا اے رواج ہا کہ کوئی آوے آ کہندے گھر تے او دے گھرو کھاوے پیوے نہ ہا، وستی والے ادن اے ساڈا کوئی نقصان کروے نہیں تے ساڈا ان پانی ضرور چکھ لے آ، تو سنجھیں دے گھرو کھا پی لیں دے ہو ان پانی پی لیں دے ہو کوئی پھلکا کھا لیں دے ہو چاہ دودھ پانی بات اسے نسان مرین دے ہوں دے ہو کہ نہیں کیڑے کھرے مومن جیڑی تھالی چھ کھا تھا اسے دوے چھ مورا کی تھا انجھے نا، او خدا دے بندے ہو اس آج دے مسلمان نالو تو اس دور دے او لوگ ہی ٹھیک ہن اس معاملے دے وچ، یہ نہ علی کلمہ ہی کوئی نہیں پڑھیا ابراہیم علیہ السلام دا، لیکن عادت کیڑی چنگی کہ جیندے گرو کھا لینا ہے او دا نقصان، بولو ہاں اتھے رواج آئی دستور آئی، ابراہیم علیہ السلام آکھے اتنے سارے نوجوان یہ جڑا کھاندے پیندے نہیں تے میرے نال تے اگے قوم دی لڑائی رہ ویندی تے اے میرا کوئی نقصان کرن آیا، ہوں مینو دسو عالم الغیب کون ہے، اللہ اکبر ڈر گئے، قرآن آتا ہے او جیسا فی نفس ہی خیفہ خیفہ الفاظ اگر پیچھا ہو سکتے کوافی صاحب بیٹھے تو دس دے دی، حضرت ابراہیم علیہ السلام نے اپنے دل وچ ڈر محسوس کی، اپنے دل وچ بولو شاباش، کون ڈریا اللہ دا یار، کون ڈریا اللہ دا خلیل، کون ڈریا ابراہیم پیغمبر جت الانبیاء، او نہیں نہ پردے دے وچو ویکھ سکیا تے تیرا وی کوئی نہیں ویکھ سکیا، پردے وچو چمڑا کتنا موٹا ہوندا ہے انہاں سمجھیا یہ ہیٹھو اتوں انج ہن جویں نظر پے آندے انسان تے انسان کھاندے پیندے تا وچھا اپنا بن کے انہاں دے سامنے رکھیا، مگر نہیں کھادا تے ہن چوکے پتہ کوئی نہیں کہ اندروں کے شے ہن ڈرے بیٹھے
فرشتے بھی سمجھ لیا کہ حضرت صاحب ہی کچھ پریشان ہیں، تو حضرت صاحب خود بول پے انا منکم وجلون، میں تواڈے کولو ڈر گیا ہوں۔ آپ آکھیا چا انہاں نے قرآن دے اللہ دا خلیل آکھن لگے انا تواڈے کولو ڈر گیا ہے۔ اسلے رشتیاں نے آکھیا اللہ تو جل، اے اللہ دا نبی ڈرن دی لوڑ نہیں، ڈرن دی۔ ایک اور مقام تے وی نے تسلی دتی لا تخف، ڈرن دی لوڑ نہیں، انا پاک پیغمبر ساڈے کولو نہ ڈرو، جو اساں کیوں نہیں کھاندے پیندے پئے، اودی وجہ اے ہے جو اساں کدی کھادا پیتا ہی نہیں، اودی وجہ اے ہے جو اساں اللہ دے فرشتے آئے۔ اساں جڑے فرشتے ہو تاں تانوں پتہ اے، او نہ پرنیندے نہ ساورے نہ پیکے نہ کھاونا نہ روونا نہ ہسنا نہ پرنیونا نہ مرنا، اساں تے اللہ دے امر علی مخلوق آئے، اساں تے کارخنا نے کلاں قدر آئے۔ اللہ دے یارا ساڈے کولو نہ ڈر، اساں تے اللہ دی او مخلوق ہے جنوں فرشتہ آکھیا ویندا ہے، اساں تے فرشتہ دے آئے اللہ دے نوری مخلوق آئے، تے جیڑا اتو بشر ہوئے تے وچوں نور ہوئے، او کھاندا پیندا کوئی نہیں۔ یہ اتو کے شہن تے وچو کون نے مڑ انہاں کھادا تہاڈے وچ تو کوئی ہویا تے سالم وچھا کھا ونجے آ، لیکن ویکھ لو نوری کھاندے، سبحان اللہ۔ اچھا نوریاں کول پردہ ہی کوئی نہیں، نوریاں کولو ویخ مریم دے تنہا کمرے دے اندر کون آیا، فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا۔ اللہ آدھا ساڈا روح الامین جبریل امین آیا، مگر اتو بشر بن کے آیا، جڑے ویلے آیا اس ویلے مائی نے آکھیا انی اعوذ بالرحمن من کن کنت تقیا، میری تنہائی والے کمرے دے اندر تینوں کہیا ون دی اجازت دتی ہے، میں اللہ دا تعویذ پڑھیا اعوذ بالرحمن، میں اللہ رحمان دی پناہ لے رہی ہاں، اگر تیرے دل دے اندر ڈر ہے تے چلا ون میرے اس کمرے دے اندر۔ اس آون والے نے کہ آکھیا انما انا رسول رب کے، میں انسان نہیں، میں اتو ہو رہا تے وچو ہو رہا، میں اتو بشرا تے وچو میں نوری جبریل ہاں، لہذا میرے کولو پردہ کرن دی لوڑ نہیں۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ آئیے شاب شاد کھڑا کرو جنہوں آئیے، صبح اللہ اکبر۔ ہاں بھائی وال پردیاں وچوں ویکھن والا کون ہے؟ جڑے ویلے فرشتیاں نے یہ گل کیتی ہے، ذرا توجہ کرے آئے، جڑے ویلے فرشتیاں نے یہ جواب دیتا ہے کہ حضرت جی تانو تا پتر دی مبارک ہوئے، تے تواڈے بھتیجے لوط علیہ السلام بستی صدوم دا نبی، اساں اس بستی نو تباہ کر جا رہے ہیں۔ اچھا نہ کرو تباہ تو ٹھیک ہے، میرا بدریہ اتھے رہندا
تے قوم نو تبلیغ کریں دا تے ای ذرا واپس چلے ونجو آ اور میں اس لفظ دا ترجمہ کیویں کراں اللہ اکبر اللہ دے میرا ابراہیم یجا دلو نافی قوم لوت لوت دی قوم دی سفارش واسطے میرے فرشتیاں نال جھگڑن لگ گیا تو میں او دا معنی اے چکیتا ہے بھئی فرشتیاں نوں آکھن لگے نہ کرو آ تباہ ہلی کچھ مہلت ہو ونجے واپس چلے کائی گل تا کیتی ہو سی نا ایئے ہی تا کرو نہیں کرنی جاندی بھائی اگر جھگڑا جھیڑا جو بندہ لیندا ہے تا کوئی گل تا کریندا ہی ہے نا سبحان اللہ واہ بے پرواہ کون ہے مشکل کشا کون ہے بیماریاں ہٹاون والا کون ہے رب دے فیصلے بدلن والا کوئی نہیں اللہ آپ بدلے تے بدلے جیڑا فیصلہ رب کر لے اس فیصلے نو ابراہیم خلیل اللہ بھی نہیں ہٹا سکتا اگو جواب کے ملیا یا ابراہیم اعرض عن هذا اے اللہ دا پاک پیغمبر ایک گل نہ کریا اے عذاب ہٹاون والی پیچھا خالی ولن والی ایک گل نہیں کرنی اعرض عن هذا اس گل کو نو اپنا رخ موڑ لو کئی تو ہی گل کرو کیونکہ انہوں قد جا امر رب کا تیرے رب دا فیصلہ ہو گیا ہے جڑے ویلے رب دا فیصلہ ہو جائے انہوں کوئی مخلوق واپس بلا سکتی انہوں کوئی ہٹا سکتا دکھ دا فیصلہ کرے کوئی سکھ نہیں دے سکتا کوئی سکھ دا جا فیصلہ کرے انہوں دکھ دے اندر کوئی نہیں بدل سکتا اللہ دے او میاں پاک باز فرشتے یہ جواب دے میں لگے انہو قد جا ابر رب کا انہو عذاب الغیر مردود اینو رد کوئی کر سکدا اس نہیں ہونا رد اچھا ٹھیک ہے جی بات اللہ دا فیصلہ ہے ہن اتھو ٹرے تے اگاں آئے گل میں کئی اور سناونی ہے لیکن یہ وچوں یہ گل آ گئی ہے پوری کر کے پریشان نہ ہویا ہے اج تک سوتا نہیں نا میں واپسی دے نال لئی ونجا نا ساڈے اپنے مولوی دا ہے تو اپنا دے میں آ تے تاں تین پتہ لگ گیا نا مولانا اللہ بخش صاحب دا مولانا نعت اللہ صاحب دا دیو چ جی دیو چ نا علماء مظلوم قوم ہے انہاں نوں کا شدے وی نے تے الٹا چھلی رکھا سبحان اللہ اس کو وڈیرا بیٹھا چودھری تے تساں کا شلا کے دیو چ مینوں یہ ٹھیک ہے کہندا اچھا اے وی گھر دا گھاٹا ہویا سبحان اللہ توجہ ہے بھائی اللہ اکبر اے جی نہیں ہٹدا ٹھیک ہے جی گئے جڑے آئے سیدھے دروازے تے آئے کہیں دے دروازے تے اللہ دے نبی دے دروازے تے لوط علیہ السلام دی میں گل پہ کرنا ایک نبی کولو آئے دوے نبی کولو آئے جس ویلے آئے حضرت باہر نکلے بھی کون پہ کھڑ کہیں دا بوا سبحان اللہ سبحان اللہ ویکھ کے او وی ڈر گئے ویکھ کے او وی او ہور وجہ تو گھبرا رہے او ہور وجہ تو گھبرا ہے آخر لگے بھائی ہاں ذا یومن عصیب آج دا دیں بڑا اوکھا آ گیا کیوں حضرت کیوں پہ دن اوکھا آ گیا وجہ یہ بھائی ان خوبصورت لڑکے قوم میری گندی عادت چ مبتلا ہے تے ایتھے نی ڈھیر سارے تے میں کہندی کہندی بچاؤ کرے ساں حفاظت کرے ساں میں کہندا کہندا دفاع کرے ساں کیوں حفاظت کرن والا کون ہے مشکل کشا کون ہے تے ویکھو او وی انسان سمجھی کھلن کیونکہ پردیاں وچوں غیب دا علم رکھن والا کون ہے انہاں وی کے سمجھیا اے انسان ہیں جڑے ویلے آئے پریشان تو ہوئے جلدی نال انہاں نوں اندر بٹھا لیا کمرے دے اندر
بٹھا کے دروازہ بند. لیکن قوم نو کہن دسیا جاءہو قومہ یحرعون الیہ, چھلانگا مار دے آئے, واچھا کھلار کے آئے, جگو وہیندے آئے, آن کے دروازہ کھڑکایا. حضرت صاحب اوری باہر نکلے, آخر لگے او کتھے نہیں پرانے, ذرا باہر لایا. حضرت صاحب فرمایا آؤ لائے زیفی, اے تا میرے مہمان, کچھ حیا نو ہاتھ مارو. مہمان دے بارے بھی ایڈی بے حیائی والا خیال, میرے مہمان میرے مہمان, کچھ تا حیا تے شرم نو ہاتھ ماریا کرو. انی کریندا ہے اگے پیچھے بھی ہلکے کتے یار منہ ماری رکھ دے ہو. اج میرے دروازے تے بھی آ گئے ہو, میرے مہمان دی بے حرمتی واسطے ارادہ بنا کے آ گئے ہو. انہاں آکھیا علم ننہا کا انل عالمین, اساں تہانوں پہلے وی روکھیا ہویا ہے, دویاں دیاں ذمہ واریاں نہ چا لیاں کرو, سارے جہان دے ذمہ وار نہ بن گئے کرو. پتہ نہیں او کون تے کون نہیں, باہر لے آو انہاں نوں ساڈے سامنے پیش کرو. حضرت لوط علیہ السلام بڑے پریشان ہوئے, آکھن لگے آؤ لائے بناتی دیاں قوم برادری دیاں جڑیاں تواڈے گھراں دے اندر آباد ہیں, ہن اطہر لکم, او تواڈے واسطے ایے جائز تے حلال تے پاک ہیں. ایتھے دے منہ نہ ماریا کرو, ایے تواڈے واسطے پاک ہیں. مگر انہاں نو آکھن لگے مالانا فی بناتے کمن حق, تیریاں قوم دیاں دھیاں دے اندر سانو سواد نہیں آندا. میں ہوں اس جملے دا ٹھوس سرکی چ مانا نہیں کر سکدا. مالنا فی بناتک من حق, یہ حق او نہیں حق جڑا سمجھی بیٹھے ہو, حقوق اس دواجی والا نہ نہ, وہ تو انہوں پتہ ہی بیوی تے حق تو ہوندا. برل ایو ہی ہو سکدا ہے بھائی, تیریاں قوم دی دھیاں سانو چنگیاں, وہ بیڑی لت جو پئی ہوئی سانو یہ چنگیا نہیں لگتی. یہ نہیں مطلب کہ لوط علیہ السلام اپنی سکیاں تھیاں دے بارے آ کے بات یہ بھی غلطی کر باندھے لوگ اپنی نہیں, یہ قوم دیا تھیاں, کیونکہ نبی روحانی باپ ہوتا ہے پوری قوم دا. قوم دیا تھیاں نکاح کرو, جڑے کنوارے ہو تے جڑے پرنے ہوئے ہو, تہاڈے گھر چھن پیاں ادھے مرو. انہاں آخیا نہیں نہیں, اس لیے جس لیے ہر ہیل حجت کر لی اللہ دا قرآن آتا ہے, اس لیے میرا نبی بہت زیادہ پریشان ہو آخر لگے لو ان لی بکم قوتن, لو ان لی بکم قوتن او آوی کدی اج میرے نال سوٹیا لکھلے ہوئے نا نوجوان. لو ان لی بکم قوتن, میرے نال بھی ہوئے نا تے اج او مار مار کے تواڈے منہ پوا دینے نا, مگر میں کلا میں لڑ کے بھی تانو پیچھا نہیں ہٹا سکدا. لو ان لی بکم قوتن او آوی الی رکن شدید, یا میرے کولو ایک مرکز یا قلعہ ہوے, ہاں میں او دے اندر وج کے میں مہماناں نو بند کراں تے چھپا دیواں, جتھے تساں پہنچ وی نہ سکو. نہ میرے کولوں کوئی قلعہ ہے, نہ میرے نال کوئی طاقت والے بندے یا کوئی برادری دا ساتھ یا نوجوان ہے, ہن سوا اللہ دے ہور کوئی امداد کرن والا. وہ پریشان ہوئے, اندر نال کمرے فرشتے سنن بیٹھے, بھائی یہ گلاں کئی پہ ہوں, یہ ساڈے بارے پہ ہوں,
توجہ ہے لو اللی بكم قوة او آوی الى رکن شدید اس ویلے فرشتے بولے انہاں کے حضرت ایک واری ذرا ساڈی گل وی سائڈ تے ہو کے سن لو اے تانوں دسائے ان لا رسول ربک اساں انسان نہیں اسا انہیں ساڈا اتو لباس بشریت لوے کے تسا سمجھی کھلے ہو جو اسا انسان آئے تسا انہیں سمجھنا آئے جو وچوں ویکھن والا کون بولو بولو تے اسا دسن دے پے آئے اسا تیرے رب دے بھیجے ہوئے فرشتے آئے اسا تانوں تسلی پے دینے آئے لئی یسلو الیکا گھبراوے آئے نا پریشان نہیں ہونا ایک قوم رل کے بھی تانوں کوئی نقصان پہنچا سکدی تے ساڈا تا اوپر فکر ہی نہ کرو نا اساں تے فرشتے ہیں سانوں تساں معصوم معصوم بچے سمجھے دے پے ہو یہ فرشتہ اپنی اصل شکل جاوے میرے سمے تساں سارے ویکھ کے بے ہوش ہو گئے تو فرشتے نوں کیا سمجھے دے ہو ہزار جن رلے تائیں ایک فرشتے دی طاقت نہیں بڑھدی فرشتہ لیکن آئے جو بیٹھے انسانی شکل ہے انہاں کے حضرت انا رسل ربک اساں این نہیں جیویں اتو آئیں تے جیڑا وچو ہور ہوے نا تے اتو ہور ہوے اونوں کوئی زخمی کر سکدا اللہ دے نبی زخمی ہوئے سر مبارک زخمی ہویا دندان مبارک شہید ہوئے فرشتیاں چ لہو تے خون نہیں ہوندا فرشتیاں نو کوئی زخمی کر سکدا تانوں پتہ جنگ بدر چ فرشتیاں کے کیتا جنگ احد چ فرشتیاں کے کیتا جنگ احزاب چ فرشتیاں کے کیتا تساں نوریاں نو کی سمجھیندے ہو بس تلوار مرے سائیں تو دا سر پھٹ وئی تھی اسا پتھر مرے سائیں تو دا دند مبارک شہید ہو وئی تھی اے بشر نال ہوندا ہے انسان نال ہوندا ہے فرشتیاں نو کوئی زخم لا سکدا نہیں انسانی شکل جیڑی ظاہری انسانی شکل اس شکل دے اوپر تے جیڑا اصل اصل ہے ہی فرشتہ اس دے نال لڑ تے کوئی نہیں جیت سکدا اللہ اکبر انہاں کہ اچھا تساں فرشتے ہو جی اجی اساں فرشتے ہیں تے اگلی گل ہی سن لو پریشان ہوئے کھلوتے ہو نا پریشان نہ ہو اسا آئے آئے حضرت جی اس قوم نو برباد کرن واسطے حجتاں ساریاں پوریاں ہویاں ہن مزید رعایت دینی ایک واری ہوندا ہے دو واری ہوندا ہے ترے واری ہوندا ہے تساں بار بار سمجھایا ہے بار بار روکیا ہے مگر ہر بار انہاں تہاڈی ہتک کی کیتی ہے اگوں نال ڈڈیاں وی کٹدے ہیں تے نال چڑھائیندے وی ہیں جڑا کچھ ہوندا ہی کر لے ہن جلال الہی غضب دے اندر آیا ہے اساں آئے آئے کہ ہن اللہ دا حکم لے کے آئے آئے انہیں فجر صبح ہون دیو انہاں دے لکھیا ہے پتہ کے کیویں نکل لے الیس صبح بے غریب اے ویکھ لو رات گزر گئی ہے انہاں دے نال تہاڈی بحث مباحثے دے اندر ہن فجر قریب ہون والی فجر ہون دیو تساں ول لکھیا ہے مگر ایک کم تساں کرنا ہے فجر ہون تو پہلے پہلے تسا اپنے اہل و عیال نو لے کے ہجرت کر جاونا ہے جڑے ویلے تسا آونا ہے
پچھو ہستی والے دا کوئی کھڑک سنی وے تو اس ویلے لا یلتفت منکم احد تہاڈے وچوں کوئی پیچھا مڑ کے نہ ویکھے کیوں جڑے ویلے اللہ دے مجرم تے منکر یا مشرک تے عذاب آتا ہے اس ویلے مومن نو ٹھڈی اکھ نال ویکھنا جہل نہیں ہوندا اس ویلے متا تہاڈے دل وچ مہربانی پیدا ہو جائے تو ہائے ہائے کیوں پھر مریندے ہیں انج نہ ہوے جڑے ویلے عذاب آوے لا ایڈیاں پابندیاں سارے نو تیار کر لیا. حضرت لوط علیہ السلام فرمایا تیاری کرو نکلنا سے فجر تو پہلے پہلے. سبحان اللہ ایک بار بات کو سبحان اللہ سارے ٹر پے اپنی سوانی نہ ٹوری بیوی نہ ٹوری کون سفارش نال بچائیندا ہے کہیں دی بیوی آکھو نبی دی کہیں دی قرآن سچ آکھے قرآن ٹھیک آکھے الا عجوزن ایک بڈڑی رہ گئی تے باقی سارے جڑ ویلے فجر ہوئی اللہ فرماندا ہے جعلنا اتلا پاسا تلے کی تات تلو وام ترنا علیہ یارت مل سجیل منزود مسومت دربک جڑے اللہ فرماندا ہے ایم سس کلا ہو فلا کاش فلا اور رب جڑا تیرے نال کوئی تکلیف چا چبڑا ہے جے او نہ ہٹائے تے کوئی ہٹاون والا ہوں. آیت دا معنی سمجھ آیا؟ یہ ادھی آیت, اگلی ادھی سنو. فرمایا وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ اُتائی دکھ لاونا نال وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ تیجے تیرا رب اللہ کئنوں کئی خیر دیونا چاہے کوئی خیر صحت اولاد خیر دا معنی ہوندا ہے برکت بھلائی علی شاہے اولاد دیونا چاہے کوئی تینو ڈھور ڈنگراں دے وچ برکت دیونا چاہے تینو صحت دیونا چاہے تینو کہے مقدمے چوں جان تیری چھڑا دے وے بھائی بہت ساریاں خیراں ہوندیاں تے خیر دی جمع ہوندی خیرات جیڑی تساں ایک دیگ پکا کے فارغ ہو باندھے ہو یہ تینو کہیا کہ دیگ نو خیرات آکھیندا یہ تو پتہ نہیں ایک خیر ہی ہوندی ہے کہ نہیں تو ساری جمع کیتی کھلوتے ہوندے ہو تے ہاں ہاں خیرات نہ آخیا کرو صدقات آخیا کرو تے وقت پکا تے آپ نہ دکن بہ گئے کرو غریباں مسکینہ محتاجا نو کھوائی کرو جیڑی شے نو تساں خیرات آ دیو او اصل صدقات ہوندا ہے تے جیڑا تساں کھاندیاں پیندیاں نو کھوائیندے ہو اونوں دعوت المسلمین آخیا کرو. اور سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ہوں ہاتھ کھڑا کرو شاباش جنہوں نے گائے نہیں آئی. ٹھیک ہے چلو تو جو کرو میں قرآن پڑھن دے ہو سوال آج بڑے قابو آئے ہو تو آج بڑی صحیح آ گئی اس حساب سے. فرمایا وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ سبحان اللہ اگر او ارادہ کر لوے او بندیاں تیرے نال بھلائی کرن دا
صحت دیون دا کئی ہور نعمت دیون دا اولاد دیون دا او میاں دانے دیون دا ڈنگراں دے اندر برکتاں دیون دا مال دے اندر برکت کدو آندی اے باغ دے اندر برکت کدو آندی اے جان دے اندر برکت کدو آندی اے اولاد دے اندر برکت کدو آندی اے فرمایا امید کا بے خیر اگر کوئی نکی یا چھوٹی یا وڈی خیر تے نو دیونا چاہے تے ساری دنیا کھڑی ہو جائے جو اسا تے حق نواز نو اے نعمت نہیں لون دیونی یا سیف اللہ نو اے نعمت نہیں لون دیونی اللہ دا قرآن دا اے ساری دنیا کٹھی ہو جائے جے سادا ارادہ بن ونجے او ساڈی آون والی نعمت نو کوئی ڈکن والا کوئی نہیں ہاں اینو رب بخیدا ساری مخلوق خالق کلا ہے تے مخلوق جنوں اپنے کون دے اشارے نال بنایا اے رب نو فیصلے نو ڈک سکدی او تھی اپنی مرضی آوے تا اپنا فیصلہ ڈک لوے ہٹا لوے اللہ دے پاک پیغمبر اکو صلی اللہ علیہ وسلم سانو میں اگے کئی وری آکھیا میں اپنا فریضہ ادا کر چکا کہ جس ویلے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اسم گرامی آوے گو درود شریف پڑھیا کرو تانوں کئی واری میں آکھ چکا کہ نہیں اچھا یہی میں شاید تانوں دسے ہو سی کہ ہر نیکی نال صرف سجے موڈے والا فرشتہ مصروف ہوندا ہے لیکن درود ایڈی نیکی کہ کھبے تے سجے دوویں موڈے والے فرشتے مصروف ہو ویندے ہیں کہ سجے موڈے والا نیکیاں لکھدا ہے تے کھبے موڈے والا گناہ مٹائی رکھدا ہے صد کے دل نال بندہ اگر 80 دفعہ ایک روایت چاہتا ہے سند دے اندر کچھ کلام ہو سکتی مگر فضائل اچھے جمعے والے دیں جمعے دی نماز تو بعد 80 واری درود شریف پڑھے 80 سال دے گناہ معاف ہو یہ تہے نا خاص فضیلت تے اگے پیچھے صلی اللہ علیہ وسلم ایک من ہور گل یاد آ گئی حضرت ابی بن کعب اخو رضی اللہ تعالی وہ بڑے شوقین بازے بندے شوقین ہوندے دعا لمبی لمبی منگنی بازے مختصر منگی بس جتنی ضرورت ہے لیکن انہاں دا کوئی بڑا چس آندی آئی دعا منگنی لمبی جیو سید نعت اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ بڑی لمبی دعا منگدے ہیں وہ ایک دن آئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میں دعا کرتا ہوں تے میں درود شریف بھی نال پڑھنا پر مینو درود کتنا پڑھنا چاہیے اگو آپ چاہیا یا رسول اللہ میں ان کرا کہ ترائے حصے میں دعا منگا تے چوتھا حصہ میں نال درود پڑھ لیا کرا آپ نے فرمایا چنگا ہے مگر اکثر ذری اور زیادہ درود پڑھیا کر اس آخر جی وقت انج کرے سا میں دعا جتنی دیر اگے منگنا ادھی دیر میں درود شریف پڑھ سا تے ادھی دیر اپنے واسطے دعا منگ سا آپ نے فرمایا چنگا ہے مگر ضد علی ہور زیادہ کر آخر لگا جناب ول میں ترے حصے درود شریف پڑھا تے چوتھا حصہ اپنی دعا منگی کرا انج ٹھیک ہے آپ نے فرمایا ٹھیک ہے مگر ایدے نالوں ہی زیادہ کی کر اس ویلے آخر لگا اللہ دے پاک پیغمبر جی میں دعا دی جا کے سارا ٹائم درود شریف پڑھدا رہے ونیا آپ نے فرمایا اگر ایو پڑھدا رہے ونیے تک ہور دعا دی لوڑ ہی نہیں کہ اور دعا دی لوڑی کوئی نہیں ایو ہکو درود شریف پڑھدا راسیں تے اللہ تیریاں ساریاں لوڑاں پوریاں کر دے سی اچھا یہ درمیان ایک گل آ گئی و ان یردک بخیر فلا رد لفضلہ
اگر ارادہ کر لے خیر دیون دا او دی خیر نو کوئی ہٹاون والا نہیں یوسیب بھی میں اشا من عباد ہی دکھ ہوے یا درد یا تکلیف یا بھلائی اپنے بندیاں نو جینو چاہندا او دیندا رہ ویندا ہے وہ الغفور الرحیم اور اللہ کون ہے غفور الرحیم اللہ کون ہے تھکے ہوئے مسافر دا اتنا بیان ہی کافی سمجھ لو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھئی ایک مسئلہ سن لو او بہو بہو خدا تانو خیر کرے اے چھوٹی جی گل ہے عشر زکوٰۃ کا پیسہ ہم کس طرح کے آدمی کو دے سکتے ہیں اس کی مالی طاقت کتنی ہو ایک بندہ جہد کول سونے چاندی دا نصاب نہیں سمجھیں دے پے ہو نا 52 تولے 7.5 تولے 7.5 تولے کسے دا نصاب ہے چلو شکر اتنا تو پتا جہد کول یہ نصاب نہیں یا چاندی اتنی نہیں مگر وہ ضرورت مند بھی بن گیا مثلا بیٹی دی شادی کرنی مثلاً اس پہ قرضہ چڑھ گیا یا کہہ دیے تاوان بھرنا ہے خون بہا دیت دیت جان دیو چٹی ایو جی آپ بندہ عشر زکات دا مستحق ہوندا ہے بھاوے چٹے کپڑے کیوں نہ پائی ودا ہوئے تسا سمجھیں دیو جڑا گلیاں چ پندا ودا ہوئے چھڑا اوہ مستحق ہوندا ہے نہیں نہیں جیڑا بندہ زکات دے نصاب دا مالک نہیں تے وقت ضرورت تو اس نے ایڈی پہ گئی ہے کہ او دکولو اپنی ضرورت پوری ہو سکتی نہیں جتنا کچھ او دکولو مال لوڑ او دنالو وقت گئی ہے او دا تعاون عشر زکات نال بھی کیتا جا سکتا ہے دے سکتے ہو بالکل اس سوال دے مطابق تو سا ای ہو جائے بندے نو عشر زکات دے سکتے ہو مسئلہ سمجھ نہیں آیا جی سمجھائی نہیں آیا ہاں ہاں سنو چل ٹھیک اچھی گل ہو گئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ قرآن رسول آکھیا انجے ہے نا ہن جبریل نو بھی اللہ نے کیچ آکھیا رسول بلکہ جڑے ابراہیم علیہ السلام کولو آیا انہاں نو ہی اللہ کہ جا ات رسولنا ساڈے رسول آ گئے ٹھیک ہو گیا جنہاں وچوں اللہ کہ نو رسول نہیں آکھیا ہوں جنہ کا تو کھاتا ہی ختم اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم پہ فرماندہ ہے وہ دوتے نازل ہوئے گا قرآن ہی دسیندہ پہ ہے بھائی اللہ فرشتیاں نو بھی رسول آ کے ہے لیکن ہوں رسول کے پہ آتا ہے میں تمہیں یہ نہیں کہتا کہ انی ملک گل ذرا سمجھا ہے ایک ملک رسول ایک بشر رسول محمد الرسول اللہ کے فرما رہے ہیں کہ میں تمہیں یہ نہیں کہتا کہ میں ملک ہوں میں تمہیں یہ نہیں کہتا کہ میں ملک مانا فرشتہ ہوں بلکہ میں تو انو اے آنا کہ انما آنا بشر مثلکم میں رسول ہاں مگر بشر رسول ہاں اس تو زیادہ وضاحت ذرا توجہ کرو قالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الارض ينبوعا اے میں ذرا دسا بشر رسول حضرت نے کھلو ایک بار انہوں میں بعض ریات اسے گلو دینے دیئے مچھا میں انشان دیئے لگنے وآکر لگے لن نؤمن لك توجہ لن نؤمن لك اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آدے پہ اسا توانو رسول نہیں مننا حتا تفجر لنا من الارض ینبوا سب سامنے چشمہ جاری کر یا ول او تکون لك جنت من نخیل و اعناب فتفجر الانہار خلالہ
تفجیرا او کس کے تسما کما جامتا لینا کے سفن او تاتی باللہ والملائکت کبیرا او یکون لک بیت من زخرف او ترقا فی السمائے ولن نؤمن لرقیک حتا تنزل علینا کتابا نقرؤه قل سبحان ربی هل کنت الا بشرا رسولا اساں بشر رسول اے ملک رسول فرشتہ رسول نا بشر رسول محمد رسول اللہ دل میں رسول ہاں مگر فرشتہ نہیں اللہ دا جن چوں میں بنایا ہی نہیں تے محمد رسول اللہ دل میں نوری ہاں نہیں میں فرشتہ نہیں ہن دسو رسول کیڑی جن سی چوں سی جن چوں اللہ نہیں بنایا نوریاں چوں نبی آدم ہے کوئی نہیں تے ہن نبی کون سی آخر دعوانا ان الحمدللہ